سیدہ پاک نے ساری گل سنائی پہلے دن مسکین آیا دوسرے دن یتیم آیا تیسرے دن قیدی آیا اساں کچھ نہیں کھادا انہوں دے دے رہے انہوں عطا کر دے رہے نبی کریم نے مسکرا کے فرمایا زہرا تینو پتہ تیرے دروازے تے مسکین بن گئی یتیم بن گئی قیدی بن کے کون اندر آئی سیدہ پاک نے عرض کی دی بابا مینوں کوئی پتہ نہیں نبی کریم مسکرا کے فرمایا زہرا تیرے دروازے تے یتیم بن کے مسکین بن کے قیدی بن کے تین دن جبریل اندر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين إمام الأولين والآخرين الذي كان نبي وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھ لیجیے الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين مل کے پڑھ لو کوئی زبان خاموش نہ رہے الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و صلات و بعد درود و سلام نبی اکرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرات گرامی اس رب دا
کروڑا مرتبہ شکر ادا کرنے جس رب نے الحمدللہ ایک مرتبہ پھر رمضان مبارک دا ماہ مبارک سانو عطا کیتا ویکھن دا موقع میسر فرمایا اور الحمدللہ اج رمضان مبارک دا پہلا جمعۃ المبارک ہے اور اج دا جمعۃ المبارک دے اندر انشاءاللہ العزیز اسی 3 رمضان مبارک دی نسبت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیٹی حضرت سیدہ عالمہ حافظہ معلمہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دا 3 رمضان مبارک یوم وصال اور اس ہی نسبت حوالے دے نال انشاءاللہ آج دا جمعہ مبارک دا عنوان انشاءاللہ بیان کریں گے اپنی بارگاہ دے اندر ارگمان نیاز پیش کریں گے حضرات گرامی جلدی جلدی نہ تقریر دا آغاز کر رہے ہیں آپ سب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ پنجابی دا سادہ یا ترجمہ کر رہا تھے اللہ فرمائے کملی والیا اساتے نکوسر عطا کیتا ہے کملی والیا اساتے نکوسر عطا کیتا ہے اور نال فرمایا سونے کہ تو نماز بھی پڑھ قربانی بھی دے رب واسطے اور آخری حصہ دے وچ فرمایا سونیا اسی تیرے دشمن خود ابتر کر کے مار دے مانگی دیکھن دے وچ آیت پاک سورت چھوٹی لیکن ادا شان تے مقام تے بہت بڑا اللہ نے یہ جو کیوں فرمایا کہ سونے اساتے نکوسر عطا کیتا تے تیرے دشمنوں اسی خود ابتر کر کے مار رہے آؤ ایدہ تھوڑا جنہ شان نزول میں بیان کر رہا ایدی وجہ بیان کر رہا کہ اللہ نے کیوں صورت نازل فرمائی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جب شہداد دنیا تو مثال کر کے چلے گئے شہداد ابراہیم قاسم حضرت عبداللہ نبی کریم نے شہداد دنیا تو مثال کیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پتر دے جانتا گا کافرانو خبر ملی کہ سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے کافران دا سردار آسمین وائل ٹوڑیا گیا جتھے سارے کافر بیٹھے نے اوٹا تے جا کے کہتا ہے خبردار آج تو بعد کوئی سرکار تو نقصان نہ پہنچاوے خبردار آج تو بعد کوئی سرکار نو مارے نہ خبردار آج تو بعد کوئی سرکار نو عذیت ظلم نہ کرے ایک کافر بول کے آخدہ لگتا تو محمد دا کلمہ پڑھ لے آئے کہتے میں کلمہ نہیں پڑھیا دوسرا بولا کہ آخدہ جے کلمہ نہیں پڑھیا تے انہوں دی حمایت کیوں پیا کرنا ہے تے کافر بول کے آخدہ میں اکھی دیکھتے آئے سرکار دا پتر دنیا تو چلا گیا ہے تے جنہوں دے پتر دنیا تو تر جاندے دے نا انہوں دا ذکر بھی ختم ہو جاندہ تے انہوں دی نسل بھی ختم ہو جاندی ہے ماذا اللہ استغفر اللہ سرکار دا ذکر بھی ختم ہو جانا ہے سرکار دی نسل بھی ختم ہو جانی ہے سرکار اب تک ہوگے نہیں اب تک ہوگے نہیں ساڑی پنجابی زبان چ ابتر دا ترجمہ ہوتا ہے کہ اوتر نکھتر جدا کوئی نہیں ہوتا ماذ اللہ انہاں کیا کہ سرکار ابتر ہو گئے نے سرکار دا ذکر بھی ختم تے نسل بھی ختم کافران دا خیال ہے کہ ذکر انہاں دا ہوندہ جنہ دے پتر ہوندے تھے کافران دا خیال ہے کہ نسلہ انہاں دیاں ٹردیاں نے جنہ دے پتر ہوندے تھے گل چند چند تیرے میرے کمری والے آقا تک آئی تے اگر پتر دا جان دا گا شریکہ نے کافرہ نے مینہ ماریا تے گھڑ میرے نبی نے دو گم اکٹھے ہو گئے میرے نبی قریب پریشان ہو گئے کہ یا اللہ انہا کافرہ نے مینہ مار دیتا اگر تے میرا پتر کوئی نہیں گھڑ انہا نے مینہ ماریا کہ ذکر بھی ختم ہو جانے تے نسل بھی ختم ہو جانی ہے قبلی والے آقا پریشان ہو گئے تے اللہ بیکھا میرا یار پریشان ہے اللہ دیکھو لو یار پریشان نہ بیکھے آگیا اللہ یاروں تسلی دین واسطے قرآن نازل کیتا میں بھی پڑھا قرآن جب بولو سبحان اللہ ہاتھ چوکے بولو سبحان اللہ تساں زور کو نہیں لایا رمضان دا مہینہ روزہ تہاڈا بھی تے ہوگا میرا بھی تے سن ڈٹن لا کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم
اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ نے فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا کیتا ہے کملی والے کی ہویا جے اساں تیرے کول پتر لے لے آئے سونے پریشان نہ آئو انہاں کافروں نے میرا مارے آئے کہ تیرا ذکر بھی ختم ہو جانا ہے تیری ماد اللہ نسل بھی ختم ہو جانی ہے اللہ فرمایا سونے انہاں کافروں دا خیال ہے جنہاں دے پتر یوں دے ذکر صرف یونا دا یوندا ہے انہاں دا خیال ہے جنہاں دے پتر یوں دے نسلہ اونا دیاں ٹر دیاں اوڑے اللہ فرمایا سونیا پریشان نہ آئو کی ہویا جے اسا پتر لے لے آئے سونیا کی ہویا ہے جے اسا تیرے کولا پتر لے لے آئے کملی والے ورفعنا لک ذکرک سونیا پریشان نہ سونیا تیرا ذکر میں انجدہ بلند کرانگا جگ بھی تیرا ذکر کریا کرے گا رب بھی تیرا ذکر کریا کرے گا اللہ فرمایا سونیا پریشان نہ ہو انہوں دا خیال ہے کہ جنہوں دے پتر ہوندے نے صرف ذکر تے انہوں دا چلدا اللہ فرمایا جے میں چاہوں تے پتراں بارہ دا ذکر ختم کر دے سونیا پریشان نہ ہو تیرا ذکر میں رب نے بلند کیتا ہے تیرا ذکر میں رب نے پسند کیتا پہلا مہینہ ماریا سی کا ذکر ختم ہو جانا اللہ فرمایا ذکر دی گارنٹی ساڈی طرح ذکر بھی جاری رہے گا اور دوسرا مہینہ ماریا کہ نسل ختم ہو جانی ہے پھر پڑھا قرآن جب بولو سبحان اللہ بڑے ٹلے سبحان اللہ اچھا بولو اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللہ نے فرمایا کملی والے ان کافروں نے مینا مارے آئے کہ ماد اللہ تواڈی نسل ختم ہو جانی ہے ہن تواڈی نسل مک جانی ہے اللہ فرمایا سونے نسلہ ختم کر دینا جے میں چاہمت نسل ٹور دینا اللہ فرمایا سونیا پریشان نہ آیا کی ہویا جب پتر کوئی نہیں سونیا تیری فاطمہ تے ہے فرمایا سونیا جے عیسیٰ ماں مریم دے بچوں آدم دی نسل ہو سکتے دے تیرے حسن دے حسین ماں زہرہ بچوں تیری نسل ہو سکتے سونیا جے عیسیٰ علیہ السلام ماں مریم دے بچوں تیری نسل ہو آدم دی نسل ہو سکتے نہیں پھر تیرے حسن دے حسین فاطمہ دے بچوں تیری نسل ہو سکتے نہیں اللہ فرمایا سونیا تیری نسل انج دی ڈراگا انج دی نسل ڈراگا گلی گلی سید آن گے ہر محلے وچ سید آن گے ہر پینڈ وچ سید آن گے ہر شہر وچ سید آن گے ہر ملک وچ سید آن گے جدوں بھی کوئی سید آئے گا لوگ ویکھ کے آکھن گے او جیڑا سید آرے آگے او اولاد علی دی جے آل نبی دی اللہ فرمایا سونیا تیری نسل میں رب خبر لگا وہ بولو سبحان اللہ اللہ فرمایا تیری نسل میں رب انج دی نسل ٹر لگا کہ ہر ملک تے ہر شہر تے ہر پنڈ وچ سید ہونگے ہر علاقے دے وچ سید ہونگے کربلا دے میدان دے وچ یزید دے 14 پتر سن یزید دے 14 پتر سن لیکن تسی ویکھ لو کہ میرے حسین نے کربلا دے میدان دے وچ ایک کوئی بھی مارے کربلا چھڑیا
حضرت امام جلال اللہ پہ تھی ایک طرف اللہ نے فرمایا سنے تیرے دشمن کو میں ابتر کر کے ماروں گا دیکھ لو اج کسے کافر دی بھی نسل نہیں نظر آ رہی یتیم دی بھی 14 دے وچوں ایک دی بھی نسل نہیں نظر آ رہی میرے حسین نے کتا چھڑیا اللہ فرمایا نسل دی ذمہ داری ساڈی ہے اج دیکھ لو ہر ملک تے ہر شہر تے ہر پنڈ وچ سید نظر آ رہے ہیں ہر شہر تے ہر ملک وچ سید نظر آ رہے ہیں جدوں اس گل بار رومی کشمیر محبان اہل بیت فطرت رازدان ترجمان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ اس گل ول لگے تے بڑا میٹھا رنگ پیش کیتا چلیے میاں صاحب دے مدار تے بولو سبحان اللہ میں تانوں پہلے بھی کہا کہ روزہ تہاڈا بھی ہے تے روزہ میرا بھی تے نام ممبر تے چپ کر کے بیٹھنا تے نام تانوں بیان رہنا ودی نو ستہ ہی خیراں ہوندیاں ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں آج اونا دا ذکر کر رہے ہیں اس گھرانے دی گل پیا کرنا جنہوں نیدے دی نوک تے چڑھ کے بھی قرآن پڑھیا ہے تے چکنا نہیں گج بج کے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی دیا فرما دینے آل نبی دی آل نبی دی تے اولاد علی سورت شکل اینا دی اے نام لیا اے لکھ پاپ نہیں رہن دے اے میل اندر دی جان دی جڑا اونا دے نال لگے او دے بھی پاپ اپن دی رہندے او دے بھی اندر دی محنت کر جاندی ہوندی ہے اج میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مصلا ڈلیوری دا ذکر کرنا انہاں دی جو بے شہادت ذہن نہیں حضرات گرامی توجہ رکھے حاضر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیٹی جنہوں نبی کریم نے فرمایا فاطمہ بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اما خدیجہ الکبریٰ میں شادی کی تھی ان دے وچوں نبی کریم دی چوتھی بیٹی جڑی ہے نا آخری بیٹی جڑی نے اما خدیجہ دے وچوں جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی پیدا ہوئی انہاں دا نام سیدہ فاطمہ الزہرا سلام اللہ آخری بیٹی سیدہ فاطمہ جدوں پیدا ہوئی آپ فرماتے ہیں کہ جدوں سیدہ پاک میرے شکم دے وچ تشریف لے کے آئیاں نا اجے دنیا تے نہیں آئیاں صرف میرے شکم دے بچ آئیاں میں کی ویکھنیاں مینوں میرے پیٹ وچوں بڑیاں معطر پنجابی چاکھاں جنت دی خوشبوواں پئیاں آوندیاں نے آپ فرماندے ہیں کہ میرے پیٹ دے وچ مینوں جنت دیاں خوشبوواں ہو سکدا ہے کہ سدا ذہن چ خیال آوے کہ کیویں ہو سکدا تے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے واقعہ سنا کے مثال دے کے سمجھانا اس گل دی جلدی سمجھ آ جاوے ایک دن نبی کریم صحابہ دی اجتماع چ بیٹھے تے ایک بابا ٹریا آیا تے آ کے ہاتھ بن کے عرض کیتی یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے تے مینوں کوئی تحفہ ہی دو یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے تے مینوں کوئی تحفہ عطا فرماؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا بازار تے کول کچھ نہیں تے گرمیاں دے دن میرے نبی نے فرمایا بابا او جا سامنے نہ ایک چھوٹی لے کے آ ایک شیشی نما برتن لے کے بابا ایک سوٹی لے کے آیا تے ایک شیشی لے کے آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سوٹی پکڑی تے اپنی کلائی مبارک تے انج کر کے اپنا پسینہ مبارک نکالیا تے نکال کے شیشی چ پایا تے فرمایا بابا جا میرے کو تحفہ لے جا کے اپنی بیٹی کو دماغ لگائیں تے پتہ چل جائے کہ محمد دے پسینے چ کنج دی خوشبوواں نے محمد دے پسینے دے وچ کنج دی خوشبوواں نے
بابا کہتا نبی کریم دا پسینہ مبارک میں لیا تے شیشے چ پا کے نا تے اپنے گھر لے کے گیا جڑے ویلے بابا کہتا میں پسینہ لے کے گیا میں پسینہ لے کے گیا جا کے پسینہ اپنی بیٹی نو بھی لگا دیتا ہے اپنے دماد نو بھی لگا دیتا ہے انہاں دے گھروں پھر انج دی خوشبو آئی انج دی خوشبو آئی لوگ انہاں دے گھر والی اشارہ کر کر کے کہندے نے بیت الطیبین اے خوشبو بابا لے آندا گھر اے خوشبو بابا لے آندا گھر حضرات گرامی نبی دا پسینہ ماں دے باپ نو لگا صرف خوشبو انہاں دے وچوں ہی نہیں آئی جڑی اولاد بھی جمدی رہی ہے اس اولاد دے وچوں بھی محمد دی خوشبو آؤندی رہی آپ فرما دیا نے کہ سیدہ پاک دی ولادت ہو گئی نبی کریم نے خبر ملی کہ رب نے دونوں بیٹی عطا کی دی نبی کریم مٹھے جی ٹورنا ٹورے ٹورے آئے آ کے نا بیٹی نو پکڑیا عرشوں دا فرشتے بھی مبارکہ دینے آگے میرے نبی دی چوتھی بیٹی پیدا ہوئی عرشوں دا فرشتے مبارکہ دینے آگے میں ایک میسج تے پیغام دینا چاہتا ہوں اندازے بیاں گر شوق لگی میں حق کاش کے میرے دل میں اتر جائے آج بیٹیوں واسطے میرا سارے جمعہ پیغام لینے لگا نبی کریم دی چوتھی بیٹی پیدا ہوئی تے عرشوں دا فرشتے مبارکہ دینا ہے آج کسے بلا دوسری تو تیسری بیٹی پیدا ہو جائے نا تے گھر میں سوگ من آج کسے بلا تیسری تو چوتھی بیٹی پیدا ہو جائے نا تے عزیز القربات محلے والے آکے انج دی گھر سنان دینے کہ انہاں ماں باپ دا حوصلہ ہی توڑ کے رکھ دے انہاں نوں مایوس کر دے لیکن لوگاں دی گلاں دے وچ نہ میرے محمد دی سیرت ول ویکھ میرے نبی نے رب نے چوتھی بیٹی عطا کی تھی تو نبی کریم نے فرمایا بیٹیاں نو دور کرنے والے ہو زندہ دفن کرنے والے ہو بیٹیاں دا جگر دا ٹکڑا ہی ہوندی ہے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جو تسی کسے ترابی ہو تو کیویں پتہ چلے گا تسی او ترابی ہو اللہ فرمایا جدوں میں کس ترابیاں دا پتہ کرنا ہوے نا کہ میں رب کو سب بندے ترابی ہاں اللہ فرمایا میں تانوں پہلی بیٹی عطا کر دیا یا رسول اللہ یا اللہ جی تے ہور تسی راضی ہو اللہ فرمایا موسیٰ جی تے میں ہور راضی ہوں میں پھر بیٹی عطا کر دینا یار رب جی تے راضی ہوے میں بیٹی عطا کردا تے پھر کیوں سوگ مندا ہے نبی کریم نے رب نے چوتھی بیٹی عطا کی تھی کہ نبی کریم نے عرش تے فرشتے مبارکہ دین آئے نقشہ کھینچا لگا توجہ میرے وال رکھے اج نبی کریم نے نا اپنی بیٹی مبارک کو گنج پکڑیا تے قریب کر کے اپنی بیٹی دے متھے مبارک کو نبی کریم نے اپنے ہونٹاں دے نال موسالے آئے لگتا تو جملے دی نہیں سمجھ میں آسان کر دینا میں کہ میرے نبی نے اپنے ہونٹاں دے نال متھا مبارک چومیا ہے متھے دے ہونٹ کو دین چ رکھا تے میں آسان کر نبی کریم مدینہ تے مکہ دی گلی دے وچ ٹرتے جا رہے تے اللہ نے اس ٹور تے قرآن بنا دیتا تے تسی سبحان اللہ بولو تے پڑھا قرآن ایڈے ٹیلے سبحان اللہ تے قرآن بھی پڑھیا جاتا اور اونچا بولو سبحان اللہ اللہ دا قرآن آخد اللہ اقسم بهذا البلد وأنبهل بهذا البلد اللہ نے فرمایا قبلی والے مینو تیری ٹور دی قسم ہے مینو اس شہر دی قسم ہے سونے جتھے تو
کیوں قسم اٹھا رہے آئے اس جگہ دی کیوں قسم اٹھا رہے آئے اللہ فرمایا سونے اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے تے قسمہ چکڑیاں بہ گیا اس شہر دیا گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے لدو کی کوڑ دے بیچی آکے بین والے آئے جامع مسجد تاج در مدینہ دے بین والے آئے جس مٹی دے نال میرے نبی دا صرف قدم لگے مٹی دے نال صرف قدم لگے رب اس مٹی دی قسم اٹھا لیندہ ہے کہ میں مٹی دی گل نہیں کر رہا میں دے گلیوں کر رہا ہوں جنہ متھا میرے نبی نے خود چمیا مصطفیٰ دا چین تے قرار جنہاں نے نہ ہاتھ چکے ہونا باسے میں گل سنا دے ماں اج لوکی سانو آتے کہندے نے کہ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سناؤ اج کسے دی ماں دی شان بیان کی جاوے تو وہ بڑا خوش ہوتا ہے جتنے حسن حسین دی ماں دی شان بیان کی جاوے کسے دی بیٹی دا ذکر کیتا جاوے تو بڑا خوش ہوتا ہے کہ میری بیٹی دی سکن بیان ہو رہی ہے کملی والے دی لاڈلی بیٹی دا ذکر کیتا جاوے اور سرکار سے ساڑھے ہوتے راضی ہونگے نبی دی بیٹی باسے ہاتھ چوکے آخنا فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار سجے کبھے بے کجڑا ہاتھ نہیں چوکتا نا دا سہارا کراوے جو او دا ہاتھ کچھا چوکے انہوں پوچھو تیرا دل نہیں کرتا نبی دی بیٹی باسے ہاتھ بلند کرنو ہاتھ کھڑا کر کے آخنا دل مصطفیٰ دا چین دے قرار سینہ دا زور لا کے جڑے بنا کے سینہ دا ٹل لا کے فاطمہ دا نعرہ مارنا ہے دل مصطفیٰ دا چین دے قرار انج ہاتھا دے جانے بنا کے کہنا دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار میں جو پورا شعر پڑھانا آنکھاں دل مصطفیٰ دا چین تے قرار انج ہاتھ چوکے زور دا نعرہ مار کے کہنا فاطمہ سن دا ٹنگا کہنا فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار باسی والا والے بڑے احباب دونوں نزدیک کو تشریف لگ گیا ہے اثر مطرف گجرہ والا کو ہے بڑے احباب آ رہے ہیں دونوں قریب کو تے تسی انہوں دسنا ہے کہ باسی والا تاجدار مدینہ مسجد میں چھتا ہے کہ سجدہ پاک دی بیٹی دا نبی کریم دی بیٹی سجدہ فاطمہ دا ذکر کرتا ہے ہاتھ چک کے کہنا ہے دل مصطفیٰ دا چین تے قرار اس بات سے کہنے ہیں دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار مولا علی
فاروق کہندے نہیں نبی کریم نہ اسا ویکھیا ہے سارا جگیا کے کہندا ہے یا رسول اللہ تو اڈ تو میرے ماں باپ قربان ہون جدو سیدہ پاک ہوندیاں نے نبی کریم خود فرماندے نے فاطمہ تیرے تو میں محمد ماں باپ قربان تائیوں میں لگے کہنے آیا جدو بھی فاطمہ کھڑے ہو گئے حضور عمر فاروق کہندے نہیں جدو نبی کریم آن سارا جگ کھڑا ہوندا ہے جدو نبی کریم بیٹھے آن سیدہ فاطمہ بھی آ جان سرکار سیدہ فاطمہ واسطے اپنی مسرت خود کھڑے ہو جاندے تائیوں مل کے کہنے آیا جدو بھی فاطمہ کھڑے ہو گئے حضور اینو کبا تدیم یا میں پیار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار دل مصطفیٰ محبت نہ بولو سبحان اللہ سیدہ پاک کی ولادت ہو گئی وہ بھی امام حسن و حسین شہزادے نہ بیمار ہو گئے کافی دن گزر گئے شہزادے ٹھیک نہیں ہو رہے کسی نے آ کے نہ مولا علی تبارکہ دے عرض کی یا علی تسی انج کرو کہ تسی منت نظر مانگ لو اگر میرے شہزادے ٹھیک ہو گئے تو میں فلاں کام کراں گا مولا علی نے فرمایا کہ اگر میرے شہزادے پتر ٹھیک ہو جاون نہ 3 روزے میں علی رکھاں بول پڑھتے تھے بچ سیدہ فاطمہ بھی پورا سوندیاں سٹے بول کے کہندیاں نے کہ 3 روزے علی رکھن گے 3 روزے زہرا بھی رکھے جدو آپ نے انی گل فرمائی تے بول کنیزہ بھی پئیاں سوندیاں سن تے کنیزہ بول کے آخر کہ جے 3 روزے علی نے بھی رکھنے فاطمہ نے رکھنے تو انہاں دے غلام ہی 3 روزے رکھن گے اللہ دی کرنی ایسی ہوئی کہ شہزادے ٹھیک ہو گئے روزے رکھن دا ویلا قریب آیا جدھر روزے رکھن لگے پہلا روزہ پانی دے نال رکھیا مطلب علی دن چڑھیا تے مزدوری کرن گے جو بھی اجرت ملی اوندا افطاری واسطے سامان لے کے آ گئے دسترخوان وچ عین افطاری دا وقت دسترخوان دے اوتے جو بھی موجود سی سامنے پیا سارے روزہ کھولن واسطے بیٹھے ہوئے اچانک دروازے دی دستک ہوئی مولا علی ٹوڑے گئے تو جا کے پوچھا دروازے تے کون ہے ایسا والی بول کے آخر میں مسکین آیا ہوں بڑے دنوں تو کچھ کھانا نہیں کچھ کھانا عطا کرو میرے مولا علی نے دوسری گل نہیں کی دسترخوان میں جو بھی کیا سی سارا پکڑ کے مسکین کو عطا کر دیتا ہے پہلا روزہ پانی دے نال رکھا تے پانی نال افطار کیتا اگلا دن چڑھیا دوسرا روزہ پانی دے نال رکھیا مزدوری کرن گئے اسی طرح اجرت لے کے آئے این افطاری دا وقت دسترخوان وچ دروازہ کھڑ کے مولا علی باہر گئے تو پوچھیا بار کون ہے تے سوالی بول کے آکھدا اج وچ یتیم آیا مولا علی نو کہتا کچھ کھانا نو عطا کرو مولا علی نے سارا دسترخوان پھڑیا تے اج یتیم نو دے دتا دوسرا روزہ بھی پانی دے نال افطار کیتا تیسرا روزہ پانی رکھیا مزدوری کیتی سامان افطاری دا این افطاری دا وقت دروازہ کھڑ کے پوچھیا کون کہندا قید تے چھٹ گیا آیا تے قیدی آیا بڑے دنوں تے کچھ کھاتے نہیں کچھ کھاون نو عطا کر دے بول مولا علی تیسرا دن بھی ہویا جو دسترخوان دے پہ پکڑ کے سارا قیدی نو عطا کر دیتا ہے سارا پکڑ کے قیدی نو عطا کر دیتا ہے ایتھے پیغام دینا چاہتا ہوں او دیکھو 3 روزے پانی نہ رکھے جن میں پانی نہ افطار کیتے بھی نہیں کیتی تے کوئی حل بھی نہیں اللہ کے نظر دے فرض روزے نہیں اج ساڈا انڑیاں تے ویکھ ساڈے رواج منگتا آ جاوے اسی نوں جڑکاں دے کے اونوں مندا برا بول کے پھر بچا دے آنا جن دی غلامی تے اسی ناز کر جنہاں نوں اپنا غلام کہندے انہاں سانوں یہ پیغام نہیں دتا
انہاں سانو یہ درس نہیں دیتا کہ منگتے کو اج بھیجنا نا نا جو بھی توفیق ہے تسی انہوں ضرور عطا کر کے بھیجو حضرات گرامی ہو توجہ رکھے آج 3 روزے پانی رکھے تو 3 نے کھولے تے جسم کمزور ہو گیا نبی کریم میں تھے جٹو نٹو ڈولے یاد آ کے فرمایا فاطمہ جی بابا جان فاطمہ کیڑا عمل اپنے بیڑے کی تے عمل اپنے بیڑے کرتے رہو تے قرآن رب میرے بیڑے نازل فرما دیتا ہے عمل اپنے بیڑا کیتا تے قرآن رب میرے بڑے نازل فرما دیتا کی کیتا ہی میرے نبی نے رب اللہ قرآن پڑھ کے سنایا تسی سبحان اللہ بولو تے میں بھی پڑھا قرآن سارے ہاتھ جو کے سکتا ٹڑ لاگے بولو سبحان اللہ ودی نو ستائی خیرہ ہوندیاں نے اونچا بولو سبحان اللہ ہاتھ نہ چکے جے کوئی بندہ شہید ہی نہ ہو جاوے تے اونچا ہی نہ بولا جے کتے آواز باہر نہ چلی جاوے اور موتیاں نے سرکار ساتھے بولو سبحان اللہ اللہ کریم نے نشان فرمایا وَيُقِيمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے نشان فرمایا میں انہاں دے نال محبت کرنا جڑا مسکین یتیم دے قیدی نو کھانا کھلاؤ دے نبی کریم نے فرمایا فاطمہ کیڑا عمل کیتا ہے رب نے قرآن میرے نازل فرماؤ دیتا ہے سیدہ پاک نے ساری گل سنائی پہلے دن مسکین آیا دوسرے دن یتیم آیا تیسرے دن قیدی آیا اسا کچھ نہیں کھادا انہوں دے دے رہے انہوں عطا کر دے رہے نبی کریم نے مسکرا کے فرمایا زہرا تینو پتہ تیرے دروازے تے مسکین بن گئی یتیم بن گئی قیدی بن کے کون اندر آئی سیدہ پاک نے عرض کی دی بابا مینوں کوئی پتہ نہیں نبی کریم مسکرا کے فرمایا زہرا تیرے دروازے تے یتیم بن کے مسکین بن کے قیدی بن کے تین دن جبریل ہوندا رہیا فرمایا 3 دن تیرے دروازے تے یتیم بن کے مسکین بن کے قیدی بن کے جبریل ہوندا رہیا آؤ نا سارے جبریل دی بارگاہ وچ خیال و تخیلات دنیا دے وچ جا کے سوال کریں جبریل تو یتیم بن کے آیا تو مسکین بن کے تو قیدی بن کے کیا تو یتیم ہے جبریل دس کیا تو مسکین ہے کیا تو قیدی ہے خیالات خیالات دنیا جو سوال کیتا ہے جبریل دس تو یتیم مسکین قیدی ہے جبریل کہندا نا نا اونج تے میں بیت المعمور دا خطیب اونج تے میں فرشتیاں دا رسول دا سردار لیکن جبریل کہندا ہے میں تانوں دسنا اے چاہندا جدوں محمد دا بوا آ جائے محمد دی بیٹی زہرا دا بوا آ جاوے اوتھے جبریل بھی منگتا بن کے آندا جدوں نبی کریم دی بیٹی دا بوا آ جائے جبریل بھی اوتھے منگتا بن کے آندا جبریل بھی منگتا بن کے آندا ہے سیدہ پاک دا بچپن شادی دا پیغام ہے کہ تسا شادی تے آنا ہے ہن تساں دیکھیں جدوں کسی دے وال شادی دا کارڈ یا کوئی پیغام آوے نا سب تو زیادہ دے تے چاہ بچیاں نوں زیادہ چڑھدا ہے کہ اساں شادی تے جانا ہے شادی دا پیغام ہے سیدہ پاک دا بچپن چ بول کے آکھدیاں نے اما جی اساں بھی شادی دے اوتے جانا ہے اما خدیجہ الکبریٰ سیدہ فاطمہ دی والدہ بول کے آکھدی ہوتی ہے نا نا اسا شادی تے نہیں جانا ایک وقت سی کہ میں پورے مکہ دی ملکہ دے سردار سا ایک وقت سی کہ پورے عرب دی سردار میں سا میرے کو دولت بڑی مال بڑا لیکن آج میں محمد جوڑیاں نو سارا کچھ قربان کر دیتا ہے آج میرے کول کچھ نہیں تے پتر تیرے کپڑیاں تے پگاند بھی لگت زیورات بھی کوئی نوے جوڑے بھی کوئی نہیں تے یہ اسا شادی تے نہیں جانا اما خدیجہ الکبریٰ کہندیاں نے فاطمہ تیے اسا شادی تے کوئی نہیں جانا سیدہ فاطمہ کہندیاں اما اسا
شادی دے ضرور جانا سیدہ خدیجہ بول گیا خدیجہ نے فاطمہ ایک وقت سی کہ پورے مکہ دی ملکہ دے سردار سان اج نوے جوڑے بھی کوئی نہیں اج زیورات بھی کوئی نہیں لوگا تیرا کپڑے بے کے کہنا تیرا زیور بے کے کہنا اے خدیجہ دی بیٹی فاطمہ ایدے کلو نوے جوڑے بھی کوئی نہیں ایدے کلو زیورات بھی کوئی نہیں سیدہ خدیجہ نے جڑو جواب دیتا تا سیدہ فاطمہ دا بچپن تا بچپن جڑا جواب دیتا ہے تمام قیامت تک دی عورتاں دے متھے دا جمر بن گیا ہے سیدہ فاطمہ بول کے آخریاں نے امی جی اسی دنیا دا زیور کی کرنا ہے دنیا دا زیورات نو کی کرنا ہے ابو تے کہندے نے عورت دا زیور عورت دی حیا ہوندی فاطمہ زہرا تیرے پڑھنے کا خیال آتا ہے جب کبھی غیرت اسلامی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے وہ گرانا جنہ پردہ کر کے بتایا اصل دے وچ یہ میرا پیغام سیدہ پاک بنو لے آپ فرما دیا کہ دنیا دے زیور عورت واسطے زیورات نہیں اصل وہ سب صرف عورت دے زیور نے کہ عورت حیا کر بچپن دے وچ چھوٹی جی عمر چ ماں نو کڈا وڈا جواب دتا اما جی تساں سنیا نہیں اپو جھوٹے نے نبی کریم فرماندے نے عورت دا زیور عورت دی حیا ہی جس عورت دے کول حیا ہے سمجھو دے کول کائنات دا سب زیور ہے جے دے کول حیا ہی سمجھو دے کول زیور ہی کوئی نہیں